بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی میرے بھین بھراواں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، دوستاں نوں تے میرے چاہن آلیاں نوں، ویکھن آلیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ تے اج دا ولاگ کرنے آں جی شروع، ٹھیک ہے جی۔ تے صبح the time ہے اج، تے الحمدللہ میں کہیا جی تہاڈے نال شیئر کرنے آں۔ اسیں اک منگوایا پارسل، ندیم بھائی نے گفٹ کیتا اوہ پارسل سانوں، اوہناں نے منگوایا سی تے سانوں کیتا اوہناں نے گفٹ۔ تے ہن اوہ گفٹ تہاڈے نال کرنا ہے شیئر۔ تے جلدی جلدی اوہ شیئر کرن توں پہلاں تے کھولن توں پہلاں، جیہڑے میرے ویراں نے سبسکرائب نہیں کیتا ساڈے چینل نوں، اوہ جلدی جلدی سبسکرائب کر لو، لائک کر لو، شیئر کر لو اپنے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ تے ہن اسیں لگے آں جی پارسل کھولن، ٹھیک ہے جی۔ چلو لو جی، پارسل جیہڑا ہے نا ایتھے آیا دا کمرے چ، تے پارسل کھولیے جی، بسم اللہ دی برکت۔ لو جی، ایہہ ماشاءاللہ پارسل جے، تے ایہہ ہن کھولنے آں جناب، تہاڈے نال شیئر کرنے آں۔ لو جی، پارسل اسیں لگے آں کھولن، بسم اللہ دی برکت۔ گفٹ ایہہ جی ندیم بھائی نے کیتا جی گفٹ سانوں۔ ہن ویکھو، وکھائیے تہانوں کہ کی گفٹ کیتا ہے، کیہڑی چیز ہے ایہہ۔ ویکھیا جی، ظفروال لاہور توں آیا جی ایہہ پارسل، لاہور توں اوہناں نے منگوایا ساڈے واسطے۔ کیا بات ہے، پیکنگ ہی بڑی کر چھڑی دی ہے یار، کنی کو امپورٹڈ چیز ہے ایہہ۔ ویکھو کنے کور لا چھڑے نیں یار، سیفٹی کیتی دی ہے نا کہ چیز نوں۔ چیز نوں سٹ نہ لگے، یعنی کہ نازک مال ہے، کتے ٹٹ نہ جائے، ہیں۔ ماشاءاللہ جی، چیک کرو۔ لو جی، ایہہ فوٹو ہے ایہدی۔ کیا بات ہے جی، ماشاءاللہ۔ ایہہ جی چارجنگ لیڈ وی آ گئی ہے ایہدی، تے وچ ویکھو کی ہے جی۔ بسم اللہ۔ لو جی، ماشاءاللہ جناب، گفٹ آ گیا باہر۔ بسم اللہ دی برکت۔ لو جی، کی ہے جی ایہہ؟ ایہہ جی گمبل آ گئی ہے جی، ماشاءاللہ۔ ایہہ بہت ضرورت سی سانوں، تے الحمدللہ اوہناں گفٹ اوہ ہی کیتا ہے جیہدی سانوں ضرورت سی، ساڈے کم دے ریلیٹو سی۔ تے جناب ماشاءاللہ بہت اچھی ہے۔ تے ایہدے نال موبائل اٹیچ کر کے ویکھنے آں۔ لو جی، کیا بات ہے، ماشاءاللہ۔ لو جی، ایہہ بلیوٹوتھ وی ہے، بٹن لگا دا جے، کہ یعنی کہ دور رکھ کے سٹینڈ تے موبائل لا کے تے بلیوٹوتھ اسیں کنیکٹ کر سکنے آں۔ اوہدے نال کیمرا آن وی ہو جائے گا، آف وی ہو جائے گا، یعنی کہ ویڈیو پلے ہو جائے گی۔ ماشاءاللہ جی، اک منٹ جی، ہن موبائل وی لا کے چیک کرانے آں تہانوں۔ لو جی، ایہہ کھل گیا، اوپن ہو گیا۔ ایتھے جی موبائل آ جائے گا، ماشاءاللہ۔ لو جی، ایہہ موبائل تے ایتھوں اسیں کس لاں گے، ایہنوں ٹائٹ کر لاں گے کہ سٹینڈ ہلے نہ۔ ایہہ ہو گئی جی گمبل ساڈی، ماشاءاللہ۔ ایہدے ہور وی فنکشن ہے نیں۔ لو جی، ماشاءاللہ، موبائل جیہڑا نا اوہ اسیں سٹینڈ تے لا چھڑیا، گمبل ہے ماشاءاللہ۔ ایہدے نال یعنی کہ ویڈیو بنانی اے اسیں، فوٹو، جو وی کرنا اے فنکشن، یعنی کہ بہت کم دی چیز اے ساڈی۔ تے ایہہ ہن یعنی کہ ایس طرح موبائل اے، ایہہ جناب تان وی ہو جاندا موبائل، یعنی کہ سدھا موبائل ایس طرح وی کر سکنے آں اسیں۔ ٹھیک ہو گیا جی۔ تے اک ہور فنکشن اے ایہدا، ایہہ لائٹ وی لگی دی جے اتے، ماشاءاللہ چیک کرو۔ ایہہ لائٹ جیہڑی اے نا، ایہہ میرا خیال اے چار، ایہہ بٹن اے ایہدا، تے اتے چارجر لگنا اے۔ ایہہ جیہڑا چارجر اے ایتھے لگنا اے، لیکن ایہہ اے کہ چارجنگ کرنی پینی اے تے فیر میرا خیال اے جلے گی انشاءاللہ۔ تے دوسرا کہ جی اک ہور فنکشن اے، فنکشن جیہڑے نیں ہولی ہولی پتہ لگنا سانوں۔ ایہہ ایہدا بٹن اے جی، ایہدے نال کیمرہ یعنی کہ دور موبائل سٹینڈ تے لگا دین تے ایہہ بٹن بلیوٹوتھ ایہدے نال کنیکٹ کراں گے موبائل نال تے ایہہ جناب کم کرے گی اور دوروں ہی یعنی کہ کیمرہ آن ہو جائے گا۔ ٹھیک اے جی، ماشاءاللہ یار، بہت اچھی چیز اے تے بڑے کم دی چیز اے۔ تے اک کم ہور، ایہدا سٹینڈ وی بن جاندا جے۔ ماشاءاللہ ویکھو یار، ضرورت ہی نہیں کیمرہ مین نوں کیمرہ پھڑان دی، یعنی کہ ایہہ خود ہی اک کیمرہ مین اے، سٹینڈ اے۔ ایہنوں جناب اسیں کھلار لینا اے، ایہہ اوپن ہو جاندی اے تھلوں۔ ایہہ ویکھو جی ماشاءاللہ۔ ایہہ ویکھو جی، انج یعنی کہ اسیں نے ایہنوں سٹینڈ تے لا چھڈنا جی۔ کیا بات اے۔ ہن بیڈ تے نہیں کھلون ڈئی، ظاہر اے بیڈ اے۔ تے انج یعنی کہ اسیں ایہنوں سٹینڈ تے لا کے تے اسیں اپنا کم کر سکنے آں۔ موبائل جیہڑا سٹینڈ تے لگا رہنا۔ تے ماشاءاللہ جی بہت اچھی چیز اے۔ تے ایہہ جی آن لائن اوہناں نے منگوا کے سانوں گفٹ کیتا اے الحمدللہ۔ تے بہت اچھا گفٹ اے، بہت محبت اے اوہناں دی تے بہت ہی اچھے نیں۔ تے گفٹ وی بہت اچھا، اپنے ورگا ہی اوہناں گفٹ دتا سانوں ماشاءاللہ۔ تے امید کرنے آں تہانوں وی پسند آیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسنا اے کیسا لگا اے ندیم بھائی دا گفٹ۔ الحمدللہ سانوں تے بہت پسند آیا۔ تے باقی انشاءاللہ تسیں نال نال ہی ہو۔ تے ہن چلیے جناب اسیں جناب اپنی ڈیلی روٹین دے مطابق اپنے کم شم کریے چھوٹے موٹے، پٹھے شٹھے لے آئیے جلدی جلدی، تے فیر سجنو تہاڈے نال ملنے آں۔ ہن پٹھے لین چلیے، تسیں نال ہی ہو ساڈے، تہاڈے تعاون دی بہت ضرورت اے سانوں۔ چلو جی ٹھیک اے، فیر چلیے ہن۔ انشاءاللہ جی، ایہہ چیک کرو، لائٹ وی بلن ڈئی اے یار ایہدی۔ ہاں، بلیوٹوتھ آن ہو گئی اے جی، ماشاءاللہ جی۔ سوہنا یار گفٹ اے، ہن مینوں ضرورت نہیں ہیگی یعنی کہ کیمرے مین نوں کیمرہ پھڑان دی، یعنی کہ ہر کم ایہہ سٹینڈ ہی دے گا۔ ماشاءاللہ سوہنا کم اے یار۔ ایہنوں ہن استعمال کراں گے، ایہدے نال ہی اپنے ولاگ بناواں کراں گے تے پورا مزہ آئے گا سانوں وی۔ ٹھیک اے جی، ہیں؟ ہاں جی، ماشاءاللہ جی۔ ٹھیک اے جی، ہن ایہنوں کریے کلوز، کلوز کر کے تے فیر جناب چلیے اسیں اپنے پٹھے لین مجھاں دے۔ تے فیر یار، لو جی، بسم اللہ، ماشاءاللہ، ایہنوں لائیے چارجنگ کہ لائٹ وی ایہدی جلے۔ لو وی سجنو، تے ہن ندیم بھائی نوں اللہ تعالیٰ اوہناں دے علم چ، عمل چ اضافہ فرمائے تے مزید اللہ تعالیٰ اوہناں نوں ترقی دے، ٹھیک اے جی، تندرستی دے تے اوہناں دے کاروبار چ، مال جان چ، صحت تندرستی اللہ تعالیٰ اضافہ عطا فرمائے، ٹھیک اے جی۔ تے ٹھیک اے، ہن جناب چلیے اپنے کم شم کریے تے فیر تہاڈے نال نال ہی جناب ہر کم اسیں تہانوں شیئر کرنا تہاڈے نال، تسیں ساڈے نال ہی رہنا اے۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ لو فیر ٹھیک اے، چلیے پٹھے شٹھے لے آئیے تے کم شم مکا لئیے، اپنی ڈیلی روٹین جناب تہاڈے نال شیئر کریے۔ چلو جی۔ لو وی سجنو تے بیلیو، ہن اسیں آ گئے آں ہسپتال۔ اوتھے فیملی دا نا چیک اپ کرانا سی اک، تے ہن اسیں ہسپتال آ گئے آں تے انتظار کر رہے آں، اندر گئے دے نیں چیک اپ کران۔ ٹھیک اے جی، تے لوک بیٹھے دے نیں جی، ایتھے رش بہت زیادہ اے، ماحول زبردست جی۔ ایہہ لوک بہہ کے انتظار کر رہے نیں، مریض اندر، ظاہر اے پریشان نیں لوک۔ کیمرہ مین تھوڑا جیہا پچھے ہو جائے نا ذرا۔ ہور سناؤ بابا جی، کتھوں دے رہن والے او؟ بابا جی، ایتھے دے ای صاحب، پہلے پنڈ بارہ پکا بابا یار ہسپتال۔ 40 سال ہو گئے مینوں ایتھے آئے۔ رہائش ایتھے رکھی؟ ارمان بابا۔ ٹھیک۔ اوکے، لے آؤ۔ لو جی، اپنا چیک اپ ساڈا ہو گیا اے تے باہر بہہ کے انتظار کرن ڈئے آں۔ تے چیک اپ ہو گیا جی، آ گئے نیں، فیملی آ گئی اے تے ہن چلیے گھر۔ ٹھیک اے جی، ایتھے لوک پریشان ای آندے نیں، ظاہر اے۔ لوک پارکاں وچ انتظار کر رہے نیں بہہ کے، مریض اندر داخل نیں، پریشان نیں لوک۔ انتظام بڑا سوہنا اے ویسے، ویکھو پودے لگے دے نیں۔ تے چلیے ہن جناب گھر نوں۔ تے پارک وغیرہ، پودے، کنا سوہنا ماحول اے یار ایتھے ماشاءاللہ، کہ لوکاں دا دل لگا رہے۔ ہیں، اس واسطے اے کہ لوکاں دا دل لگا رہے، لوک پریشان نہ ہون۔ تے لوک ویکھ لو بیٹھے دے نیں جگہ جگہ تے، تے بہہ کے انتظار کر رہے نیں۔ مریض اندر نیں، کوئی ٹیسٹ کروا رہیا اے، کوئی داخل اے، کوئی آپریشن ہویا دا اے کسے دا۔ تے ہن اسیں جا رہے آں الحمدللہ۔ چلیے ہن گھر نوں، باقی گلاں گھر جا کے ہون گیاں۔ ٹھیک اے جی۔ لو بئی میرے دوستو، سجنو، بیلیو، اسیں آ گئے آں ہن گھر ہسپتالوں۔ تے گھر الحمدللہ پہنچ گئے آں تے کم شم سارے اسیں مکا لئے نیں۔ تے ہن اج دا ولاگ فیر ایتھے ای کر دینے آں اینڈ۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسنا اے تے لائک کرنا اے تے اپنا تے اپنے پیاریاں دا رکھنا اے خیال بہت زیادہ۔ ماں باپ دی کرنی اے سیوا، ٹھیک اے، بڑی سیوا۔ تے نماز ضرور پڑھنی اے تے سانوں وی رکھنا دعاواں چ یاد۔ تے ٹھیک اے، فیر ایہدے نال ای سانوں دیو اجازت، اگلے ولاگ چ ہوئے گی انشاءاللہ ملاقات۔ اوکے، اللہ حافظ، السلام علیکم۔